نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے غلام حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انصابکم هذه لیست بمصبت علی احد فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تواڈے یہ نسب کسی دے اوتے گالی دا سبب نہیں ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تواڈے حسب نسب تواڈیاں خاندان دیاں گلاں تواڈیاں فیملیاں تسی ذمہ دار ہو تسی تگڑے ہو، فرمایا اس دا اے مطلب نہیں ہے کوئی ماڑا لبے تے انہوں گالی گلوچ دیو انہوں آکو تیری تے کوئی حیثیت ہی نہیں ہے، تو دنیا دے وچ آیا کی لین واسطے، سارا کچھ تے ساڈا ہی ہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انصابکم ہذہ لیست بمصبت علی احد فرمایا اے تواڈے نسب کسی دے اوتے گالی گلوچ دا سبب نہیں ہے۔ فرمایا علی احد کلکم بنو آدم فرمایا تسی سارے آدم دی اولاد جننے بھی انسان نے اگرچہ وہ جس برادری دے نال مرضی تعلق رکھن والا ہے، حقیقت دے اندر تسی سارے جناب حضرت آدم علیہ السلام دے بیٹے ہو۔ تفق الصاعی بالصاعی لم تملؤه ليس لأحد على أحد فضل إلا بدين وتقوى كفى بالرجل أن يكون بذيا فاحشا بخيلا فرمایا کہ جس طرح ساعتی چیز ساہ دے وچوں ہوندی ہے جس دے نال انہوں پریا جاندا ہے، فرمایا کسے دی بزرگی نہیں مگر دین اور تقوی دے نال، فرمایا انسان دے اس شرم اور عار واسطے کافی ہے کہ وہ بد زبان فحش گو اور گنجوس ہوئے۔ اے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اس حدیث مبارکہ دے اندر چند گلاں نے۔ پہلی گل یعنی کوئی شخص کسی نو نسب دی گالی نہ دے، اے نہ آکھے کہ تو فلاں برادری دے نال ہے تیرا فلاں تے فلاں فلاں جو اج ساڈے معاشرے دے اندر چل رہا ہے، اس چیز تو آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا، کیونکہ نسب نو گالی دینا یہ حرام ہے۔ فرماندے نے یہ مرض بھی مسلمان دے اندر اگر سے بہت پایا جاتا ہے، لیکن حقیقت دے اندر نسب نو گالی دینا شریعت اسلامیہ دے اندر ناجائز ہے۔ اور دوسرا فرمایا کہ جس طرح ساہ دی چیز ساہ دے اندر ہوندی ہے، فرمایا ساہ آندے نے ایک خاص قسم دے پیمانے نو، فرمایا اگر کہ وہ ساہ دے وچوں آندی ہے سارے ساہ فل کو نہیں پرے ہوئے ہوندے، جدو تول ہو رہے ہوندے کوئی تھوڑا رہ جاندے کوئی بالکل فل ہو جاندے کوئی بوتا ہو جاندے، فرمایا اسی طرح انسان دے اندر کمیاں پیشیاں ہوندیاں رہندیاں نے، جس طرح ہر پیمانہ برابر نہیں ہو سکتا، ایک تسی ڈول پڑھ رہے ہو بار بار تسی 10-20 باری پڑھو گے کبھی اس کے اندر 2 گھٹ پانی سے زیادہ آ جائے گا، کوئی 2 گھٹ کم آ جائے گا، فرمایا اسی طرح انسان جدو دنیا دے اندر آندا ہے اس دے اندر کمیاں پیشیاں ہوندیاں نے، ضروری نہیں ہے کہ سب ہم پلہ ہون مال دے حساب دے نال دولت دے حساب نال وغیرہ وغیرہ۔ اور آخر دے اندر فرمایا کسی نو بزرگی اور فضیلت ایک دوسرے دے اوتے عام نہیں ہے کہ تیرے کول پیسہ بہت ہے تے لہذا تو ساڈا وڈیرا ہو گیا ہے، فرمایا یہ نہیں ہے، اگر ہے تے دین اور تقوی دے حساب دے نال ہے تو شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوتے کنا عمل کرنا ہے، تو دین اسلام دے اوتے کنا چلنا ہے، تو تقوی کنا اختیار کرنا ہے، پرہیزگاری کنی اختیار کرنا ہے، فرمایا فضیلت اس وجہ تو ہے، اس وجہ تو نہیں ہے کہ تو بڑا چودھری ہے یا چھوٹا چودھری ہے، فضیلت ہے تے دین دی وجہ نہیں ہوئے تو دین اسلام دے اوتے کنا عمل پیدا ہوتا ہے۔ اور فرمایا کہ انسان واسطے اس شرم اور عار واسطے کافی ہے کہ انسان بد زبان ہوئے، فحش گو ہوئے اور کنجوس ہوئے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اے وہ خصلتاں نے جہڑیاں اج انسان دے اندر پائیاں جاندیاں۔ حضور دے غلاموں بد زبانی اتنی زیادہ ہو گئی ہے، نہ وڈے نو چھوٹی دے تمیز رہی ہے، نہ بزرگاں دا ادب رہ گیا ہے، نہ وڈے بھائی دا ادب رہ گیا ہے، نہ ماں دا ادب رہ گیا ہے، نہ پینا دا ادب رہ گیا ہے، کسی دا حیا نہیں رہا موجودہ زمانے سے، ماں سوا چند کراں دے
حضور دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن واسطے اللہ اور اس کے رسول نو ناراض کر کے دنیا دے اندر کی پاؤ گے، کنوں راضی کرو گے؟ شیطان آقا علیہ الصلوۃ والسلام دے غلام فکر آخرت رکھ دیا ہوئے انہاں چیزاں نو چھڈ دے، جدوں بھی گفتگو کرو احسن طریقے دے نال اگلا بندہ سمجھے کہ تربیت یافتہ بول رہے ہے، یہ حضور دا غلام بول رہے ہے، یہ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والا بول رہے ہے، نہ کہ فحش گو اور بد زبان بول رہے ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام فحش گوئی بھی بہت بڑی بری عادت ہے۔ خالق کائنات مالک ارض السماوات تانوں مینوں اسی ساریاں نو دنیا دے اندر رہندی ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے اور ان تمام موذی بیماریاں تو تانوں مینوں اسی ساریاں نو نجات عطا فرمائے۔ وما علینا الا البلاغ